لوگ غیر شرعی رسمہ چیک کر کے آندے نے جی ویکھو جی سنی کردے پہ جے جی قرآن و حدیث دے خلاف ہے تے اے کردے پہ نے۔ میں اہل سنت و جماعت دا ادنا جہا خادم ہونے دے ناتے اج علل اعلان تواڈے سامنے واضح کر رہے ہیں، جڑے کیک لے کے اتے لفظ محمد رکھ کے تے اتے چھری چلاندے نے، یہ سنیاں دا طریقہ نہیں۔ حضور دے نا تے چھری چلان لگے ہاتھ نہیں ٹوٹے۔ اے کیک لے کے آندے نے شوق واسطے، جی 12 ربیع الاول شریف سے کیک کٹنا ہے، اتے لکھیا ہوندا ہے میلاد النبی، تے نبی دے اتے چھری چلدی بھی ہوندی ہے۔ میں کہ اس وقت فکر تیری کیڑا ہے وہ جرت کیویں ہوئی ہے، نام حضور دا ہوئے، صحابہ آندے آئے کافرانو قتل کر چھڈو، حضور دا لکھیا نا نہیں مٹایا جاندا، حضور دے نا دے اتے چھری چلائی ہوندے ہو۔ میں کہ اہل سنت و جماعت دا طریقہ نہیں۔ دوسرا طریقہ، لوگ جدو جلوس نکل لے، جلوس دے سامنے ڈھول وجاندے پہ ہوندے نے، بعض جگہ تے کئی ناچ گانا کر رہے ہوندے نے، کئی غیر شرعی رسمہ کر کے او سرکار بھنگڑے باندھے پہ ہوندے نے۔ میں آکھیا بیلیا کئی ہیں نالیاں دے اتے پھٹے رکھ کے اتے حضور دے روزہ رسول دی تشبیہ بنا دے پہ ہوندے نے، اتے کعبۃ اللہ دی تصویر بنا رہے ہوندے نے۔ میں آکھیا بیلیا انہاں نو سنی نہ آکھیا کر، جیڑا ڈھول جلوس اگے مارے او بھی شریعت دے خلاف کردا ہے، جیڑا ڈھول شادی دے اگے مارے او بھی شریعت دے خلاف کردا ہے۔ ہن تو آکھے میلاد مصطفیٰ دے ڈھول مارا تے جائز ہو جائے، نہیں ہو سکدا، کیونکہ میرے رب دے نبی نے حرام آکھیا تے حرام ہی رہنا ہے۔ غیر شرعی رسمہ ساڈے ذمے نہ پایا کرو۔ ساڈا مسلک اہل سنت و جماعت قرآن و حدیث کے مطابق ہے۔ جڑا ڈھول بجاندا ہے غلط کردا ہے، جڑا لڑکیاں کولوں نعتاں پڑھاندا ہے او انہاں دی آواز چار دیواری تو باہر جائے غلط کردا ہے، جڑا اپنے جلوس دے اگے ناچ گانا کردا ہے غلط کردا ہے، جڑا نالیاں دے اوتے حضور دے روزہ رسول دی تصویر بناندا ہے غلط کردا ہے۔ سونا جڑے جلوس دے موقع تے ڈم ڈم کردے نے غلط کردے نے، جڑے جلوس دے موقع تے غیر شرعی کام کردے نے، او تو اذان ہو رہی ہوے اے تو نعرے لگ رہے ہو غلط کردے۔ جلوس دی آڑ دے اندر محبت مصطفیٰ دی آڑ دے اندر نہ قرآن چھڑ سکنے نہ رسول اللہ دا فرمان چھڑ سکنے۔